اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ آندے ہو پروانے ہوئے تھے آقا علیہ السلام نماز وچنے اور کل میدان محشر دا دینے اللہ عظیم البردر دے عرش دے سامنے میرے تے دوڑے پیغمبر جناب محمد، پھر کہہ لو صلی اللہ علیہ وسلم، سر سجدے رکھے ہے، بولو سر سجدے رکھے آئے تے آقا روئی جا رہے نے تے اپنی امت نو بخشائی جا رہے نے، اپنی امت دے لئی دعاواں کری جا رہے نے۔ او کسے بڑی پیاری گل کیتی، فرماندے نے محشر دے دن جدوں دھوپ نے ستانا، او محشر دے دن جدوں دھوپ نے ستانا، کوئی پیر تیرا اوتھے نظری نہیں آنا، او دربان جنت کنڈا نہیں لانا، جب تک محمدی اشارہ نہیں ہونا، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، او توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا۔ او جتھے آدم تے عیسیٰ موسیٰ بھی ڈولے، او جتھے آدم تے عیسیٰ موسیٰ بھی ڈولے، لکن سارے نبی ہر ایک دے اولے، ہر ایک نبی ایہو بول بولے، او بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، او بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا۔ قرآن دے او پروانیوں گل ہو رہی ہے فکر آخرت دی، تے آئے کہ رب دا پیغمبر اور دا نا ہے جناب سیدنا یعقوب علیہ السلام، کی نا گج کے بولو کی نا یعقوب علیہ السلام، آخری وقت بیمار نے، چار بائی دے لیٹے ہوئے نے، تے اپنی اولاد نو کٹھیاں کر لے آئے، تے کی آندے نے اے رب دا قرآن پارا پہلے آواز آندی ہے، فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، ویکھ لا رب دے پیغمبر نو فکر کنی لگی ہے کہ میرے دنیا تو چلے جان تو بعد میری اولاد جیڑی ہے اپنی اولاد دی فکر کر رہے نے، ساریاں نو بلایا کٹھیاں کیتا ہے اور قرآن اعلان کر رہے ہیں ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ رب دے نبی نو اپنی اولاد دی فکر ہے، بولو اپنی اولاد دی، تے کدی تسی بھی کریا کرو، او پیو کدی تسی بھی کر لیا کرو، اور خدا دی قسم اٹھا کے کہنا او جیڑا مائی باپ اپنی اولاد دی فکر کر دے ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او اولاد جیڑی ہے پھر نیکوکار بن دی ہے۔
ماں باپ دی گستاخ پھر بولو گستاخ نہیں. کدی تو بھی اولاد دی فکر کر. تے اسی تے معاذ اللہ خود تیار کر کے کلنے ہیں نا. جاؤ اور نہیں تے مسیتوں جتی چوک لیا وہ. کیوں بھی ایویں ہے نا. اسی خود تیار کر کے بھیجنے ہیں. جاؤ منڈی چلے جا, کسے دا اتھو دوانا کھچ لیا دے, کسے دا خربوزہ کھچ لیا دے, تے اور نہیں تے کسے دی بوری پاڑ کے تے راہ پہ آ جائے. اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. اور سب کو جو ہو رہے ہے, کیوں بھی ہو رہے ہے یا نہیں, سب کو جو ہو رہے ہے, تے جے اولاد دی فکر نہیں کریں گا, ہائے انہاں دا جرم نہیں ہو, انہاں دا قصور نہیں. کل قیامت دا دن ہے اور انہاں دا ہاتھ جیڑا ہے اپنے ماں باپ دے گرے باندھتے آئے گا. کیوں؟ انہاں ساڈی تربیت نہیں کیتی, خود سانو انہاں چور بنایا, خود انہاں نے سانو بھیجیا. اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. قرآن دے پروانیوں کدی فکر کر, تے جدو بندہ فکر کردا خدا دی قسمیں پھر اولاد نیکو کار بندی. جے نام ہی وہ بنے تے تینوں تے او دا صلہ مل جائے گا نا. کئی آندے نے حافظ جی اسی بڑی کوشش کرنے ہیں پر اولاد آنکھیں نہیں لگ دی, بر تینوں تے صلہ مل جائے گا. اور یہ بات میرا پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کنیاں منتاں کیتیاں, چاچا کلمہ پڑھ لا, چاچا کلمہ پڑھ لا. تے جدی قسمت اندر کلمہ نہ ہوئے, جدی قسمت اندر ہدایت نہ ہوئے, او پاویں نبی بھی کوشش کردا رہے تے پھر او ہدایت نوح علیہ السلام دے پتر نو ویکھ لو. اللہ سانو سمجھ عطا فرمائے, آخرت دی فکر پیدا کر. اور قرآن دے پروانیوں گل نوح علیہ السلام دی آ گئی ہے. مینوں یاد آیا آخری ٹائم میں رب دے پیغمبر جناب نوح علیہ السلام دا تے ایک بیٹا کول بیٹھا ہے, تے اپنے بیٹے نو نصیحتاں کر دے نے, وصیتاں کر دے نے. تے کی آندے نے, اے میرے پترا, اے میرے بیٹیا, اے میرے پترا گل سن لے, ایک جملہ ہی ایک وظیفہ ہے, اے میں تینوں دے دینا, اینو پلے بن لا, اینو صبح شام پڑھدا رہیا کری. تے میرے پترا اللہ جتنی بھی مخلوقات نے ساریاں مخلوقات نو رب رزق دیندا ہے, تے اس جملے دی وجہ نال دیندا ہے. فرمایا پترا جے اے وظیفہ کر لویں گا, جملہ یاد کر لویں گا, پڑھدا رہیں گا, تے دنیا دے اندر کسے دا محتاج پھر رہیں گا. تے تو اڈا بھی دل کردا ہے نا کہ ایسی کسے در, اللہ تو اپنے در دا محتاج رکھے, اللہ اپنے در تو کسے دا محتاج نہ بنے. اللہ اپنے در تو علاوہ کسے دا محتاج تے چاندے ہو پھر لو وظیفہ نوٹ کر لو, اور انہوں صبح شام پڑھ لیا کر, ایک تسبیح پڑھ لیا کر, یعنی 100 مرتبہ پڑھ لیا کر. پڑھنا کی ہے سبحان اللہ و بحمدہ, پھر کہہ لو سبحان اللہ, پڑھ لو سبحان اللہ. اور مینوں امید ہے رب انہوں پڑھائے گا جنہیں حلال دی روزی کماونی ہے, تے جنہیں ڈاکے مارنے انہوں کی لگے ہے وہ جاندہ میں ڈاکہ مار لوں گا. سبحان اللہ و بحمدہ. او جیڑا بندہ روزانہ 100 مرتبہ انہا ہی جملہ کہندہ سبحان اللہ و بحمدہ, سبحان اللہ و بحمدہ, سبحان اللہ و بحمدہ, رب جیڑا ہے انہوں دنیا دے اندر کسے دا محتاج بنائے گا. اور پتہ ہے لگا رب دا پیغمبر فکر کنی ہے کہ میرا پتر جیڑا ہے او در دا
محتاج نہ بنے بلکہ اکو در دا محتاج بنے.